جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے اج دی اس کانفرنس دی کامیابی تے میں اپنے انتہائی محترم و مکرم شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ اور انتظامیہ میاں اکبر صاحب اور دیگر انہاں دے رفقاء اور اہل حدیث یوتھ فورس دے نوجوان جنہاں نے بڑی محنت اور کوشش اور کاوش کیتی ہے، اللہ سب دیاں محنتاں اس کانفرنس دے سلسلے دے اندر اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے۔ اچھی کہہ دو آمین۔ جنہ علماء اور خطباء نے بیان کیتا ہے اور تسی احباب نے سنے ہیں، علماء دا سنانا تھوڑا سننا اللہ اپنی بارگاہ قبول کر لے اور قیامت نو سانو ساریاں نو پیغمبر دے ہاتھ چو حوض کوثر دا پانی نصیب فرمائے۔ ذرا اچھی کہہ دو آمین۔ کائنات دے اندر پیغمبر دی عظمت اور شان اور مقام جڑا ہے وہ مسلم ہے۔ کوئی دنیا دی زبان پیغمبر دی عظمت دا انکار نہیں کر سکتی، کوئی دنیا دی قلم نبی دی عظمت نو لکھن تو انکار نہیں کر سکتی۔ پیغمبر دی عظمت اور شان مقام 1,24,000 کمو پیش انبیاء دے وچوں سب تو زیادہ ہے۔ بڑی توجہ نہ میری گفتگو نو سماعت فرمانا۔ تلک الرسل فضلنا بعضهم علی بعض منہم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ سارے رسولاں دے اتے عظمت فضیلت مرتبت اللہ نے اپنے محبوب نو عطا کی تھی، لیکن نبی دی عظمت اور شان دے اندر غلو کرنا کہ نبی علیہ السلام نو اٹھا کے اللہ دی سیٹ تے بٹھا دینا، جس طرح انظر حالنا یا رسول اللہ، تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ، مجھے مدینے بلا لے یا رسول اللہ، یہ تمام جو پڑھیا جاندہ ہے یہ نبی علیہ السلام دی شان دے اندر غلو کیتا جاندہ ہے۔ جس طرح یہودیاں نے غلو کیتا، وقالت الیہود عزیر ابن اللہ، یہودیاں نے کہا عزیر اللہ دا بیٹا ہے۔ انہوں نے پوچھا بھی تسی یہ بات کیوں کہی؟ کہنے لگے جی 100 سال تو بعد اللہ نے حضرت عزیر نو زندہ کیتا ہے۔ فاماتہ اللہ 100 عام، اللہ نے 100 سال تک موت دی اگوش رکھے ہے۔ ثم بعثہ، پھر اٹھایا۔ پوچھا قال کم لبثت، میرے عزیر کنی دیر ٹھہرے؟ جواب آیا قال لبثت یوما او بعض یوم، ایک دن یا دن دا کچھ حصہ۔ ہن حضرت عزیر علیہ السلام نو اس بات دا علم نہیں کہ 100 سال گزر گئے، نبی نو علم غیب نہیں، تے بابیاں دیاں بلیاں بھی علم غیب جان دیاں۔ بابے پیچھے رہ گئے نے، بلیاں آگے ننگ گئی ہیں، بول دے نے۔ وہ بلی رکھی سی اور جنی یار میوں کر دی ہی انہیں مہمان ہوندے سن، انہیں کسی 8 میوں کیتا، مرید وال مہمان نہ ہو آگے۔ انہیں کہا بابا ہی تیری بلی بھول گئی۔ انہیں کہا کی ہویا؟ انہیں 8 میوں کیتا، مہمان نہ ہو آئے نے۔ انہیں کہا 9واں بھابی ہے، ساڑی بلی بھابیاں نو نہیں مانتی، بول دے۔ ہجے تک قرآن رجسٹرڈ جڑے ولی نے نا اصحاب کہف، وہ کنے سال ستے؟ 309 سال۔ پوچھا بھی قال کم لبثتم، جب اٹھے نا کنی دیر ٹھہرے ہو؟ جواب آیا قالوا لبثنا یوما او بعض یوم، ایک دن یا دن دا کچھ حصہ۔ نبیاں نو بھی نہیں پتا، حضرت عزیر علیہ السلام نو بھی نہیں علم۔ بہرحال یہودیاں نے کیا عزیر اللہ دا بیٹا ہے؟ عیسائی کہنے لگے ساڈی گل سنو، آ گیا تسی بھی سناؤ۔
वकालत नसारा मसीह इब्न अल्लाह, ईसा भी अल्लाह का बेटा है। ये ईसाइया ने कहा, बल्कि ईसाई इकट्ठे होकर नबी अलैहिस्सलाम को आए, कहने लगे साडी एक शरत है, थोड़ा कलमा पढ़ांगे लेकिन हजरत ईसा के बाप का नाम दस दिओ, अं थोड़ा कलमा पढ़ लेने। नबी अलैहिस्सलाम चुप हो गए, खामोश हो गए, परेशान हो गए भी हजरत ईसा का तो बाप ही कोई नहीं। उतो आवाज आई, मेरे पैगंबर इन्हों दो टोक जवाब दे दियो ना, इन्ना मसल ईसा इंदल्लाहि कमसल आदम, तुसी आदम दा मां ते बाप पेश कर दियो, मैं ईसा दा बाप पेश कर देना। कहने लगे जी आदम दा ते मां प्यो ही कोई नहीं। फरमाया जेड़ा रब बगैर मां बाप तो आदम नू पैदा कर सकदा है, वो ईसा नू बगैर बाप तो पैदा करन ते कादर नहीं। इन्नल्लाह अला कुल्ली शैइन कदीर। ईसाइयां ने गुलूव कीता, ईसा नू अल्लाह दा बेटा किया। मुशरिकीन ने मक्का ने गुलूव कीता, फरिश्तियां नू अल्लाह दियां बेटियां बना दिता। साडे मौजूदा दौर च साडे भाई ने जिन्हां नबी नू नूर ही नहीं नूर मिन नूर इल्ला कह दिता, अल्लाह दे वजूद दा हिस्सा बनाया। सिर्फ नूर दा रौला नहीं, अमूमन अजान तो पहले अल्फाज पढ़े जाते हैं, लेकिन कुरान ने क्या लक़द कफ़र अल्लज़ीना क़ालू इन्नल्लाह सालिसु सलासा, उन्हां लोकां ने जमीन दी धरती ते कुफर कीता है जिन्हां अंबिया नू चुक के अल्लाह दे वजूद दा हिस्सा बनाया। ये कुरान दा फैसला है। मेरे भाइयों, मैं जी बात बयान करना चाहना, नबी दी अजमत शान मुसलम है, जेड़ा पैगंबर दी अजमत दा मुनकर है मैं उन्होंने मुसलमान नहीं मानता, लेकिन पैगंबर दी अजमत और शान के अंदर इन्ना गुलूव करना कि नबी अलैहिस्सलाम नू चुक के मखलूक नू खालिक दी सीट ते बिठा देना, साडा अकीदा है। अल्लाह ते नबी दी जात एक नहीं, बात दुआ दी एक के, जात अलग है। अल्लाह दी जात खालिक है, नबी दी जात मखलूक है। अल्लाह दी जात माबूद है, नबी दी जात आबिद है। अल्लाह दी जात मसजूद है, नबी दी जात साजिद है। अल्लाह दी जात अला कुल्ली शैइन कदीर है, नबी दी जात सिराजे मुनीर है। अल्लाह दी जात सुभान रब्बियल अज़ीम है, नबी दी जात व इन्नका लाला खुलुकिन अज़ीम है। अल्लाह दी जात गफूरुर रहीम है, नबी दी जात रऊफुर रहीम है। अल्लाह दी जात मुख्तार कुल है, नबी दी जात इमाम कुल है। अल्लाह दी जात गौसे आजम है, नबी दी जात इमाम आजम है। अल्लाह दी जात होए जड़ी खुदाई च ला शरीक है, नबी दी जात होए जड़ी मुस्तफाई च ला शरीक है। और फिर अल्लाह ने नफी की थी इन्हां सारियां दी, फरमाया अल्हम्दुलिल्लाहिल्लज़ी लम यत्तखिज़ वलदा, फिर कह दियो अल्हम्दुलिल्लाहिल्लज़ी लम यत्तखिज़ वलदा व लम यकुल लहू शरीकुन फिल मुल्क व लम यकुल लहू वलियुम मिनज़्ज़ुल्ली व कब्बिरहू तकबीरा। अल्लाह दी जात होए जिदी औलाद कोई नहीं, औलाद तो पाक है, कामों की दे बासियो जेड़ा औलाद दा मोहताज होए, मुश्किल कुशा नहीं हुंदा, हाजत रवा नहीं हुंदा, मुख्तारे कुल नहीं हुंदा, वो हाका गंज बख्श रंज बख्श नहीं हुंदा। अल्लाह दी जात जेड़ी है ओदी ओ जात जेड़ी औलाद तो पाक है। कुरान दा दूजा मुकाम बदीउस समावाति वल अर्द अन्ना यकूनु लहू वलदुन व लम तकुल लहू स्वाहिबा व खलक कुल्ल शैइन व हुवा बिकुल्लि शैइन अलीम। अल्लाह दी जात है जिदी औलाद कोई नहीं, अल्लाह दी जात है जिदी बीवी कोई नहीं। कुरान दा तीसरा मुकाम फरमाया कुल हो वल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद व लम यूलद व लम यकुल लहू कुफुवन अहद। सोनिया कह दियो अल्लाह कल्ला है, आहद कुरान दी वाहद सूरत है जिदी इब्तदा भी आहद है, इंतहा भी आहद है। और लफ्ज़ अल्लाह अरबी ग्रामर दे अंदर दुनिया दा पहला लफ्ज़ है जिदी अल्लाह ने तस्निया नहीं बनाई, जिदी तस्निया कायनात च है ही कोई नहीं, जिदे नाम दी तस्निया नहीं, ओदी जात दी तस्निया क्यों बनाते हो? अल्लाह पाक ने ऐलान फरमाया कुल हो वल्लाहु अहद, कह दियो अल्लाह कल्ला। ऊंची बोलो अल्लाह, जिन्ना दा कल्ला है बोलो अल्लाह कल्ला। अल्लाहु समद, अल्लाह बेनियाज है,
پتراں تو بے نیاز ہے، تیاں تو بے نیاز ہے، سوریاں تو بے نیاز ہے، سالیاں تو بے نیاز ہے، دادکیاں تو بے نیاز ہے، نانکیاں تو بے نیاز ہے، قربے قبیلے برادری تو بے نیاز ہے، اللہ سون تو بھی بے نیاز ہے، اللہ جڑا خان تو بے نیاز ہے، اللہ جی پین تو بے نیاز نے، پہنن تو بے نیاز نے۔ میں کہنا ہونا اللہ سوندا نہیں، وہ پوری کائنات نو سواندا ہے، اللہ کھاندا نہیں، پوری کائنات نو کھواندا ہے، اللہ پیندا نہیں، پورے جہان نو پلاندا ہے، اللہ پہندا نہیں، پوری کائنات نو پہناندا ہے، اللہ نے مرنا نہیں، پوری کائنات نو مارنا ہے۔ اللہ دی ذات، اللہ جی تسی سارے رشتیاں تو، ناتیاں تو، برادری تو، کنبے قبیلے تو، بیوی بچیاں تو کیوں بے نیاز؟ جواب آیا لم یلد ولم یولد، اونچی کہہ دیو لم یلد ولم یولد۔ آئیے ذرا غور کیجئے، حضرت عیسیٰ نو اللہ دا بیٹا کہنے والو، حضرت عزیر نو رب دا بیٹا بنانے والو، آئیے ذرا غور کیجئے، فرشتیاں نو اللہ دیاں بیٹیاں کہنے والو، نبی نو نور من نور اللہ کہنے والو، لم یلد ولم یولد، نہ کوئی میرے وچوں جمعے، نہ میں کسے وچوں پیدا ہویا، ولم یکن لہ کفوا احد۔ او لوگوں کوئی نبی، کوئی پیر، کوئی کائنات دا گدی نشین، کوئی کائنات دا پیر زادہ، صاحب زادہ، سید زادہ میرا ہم پلہ نہیں، میں کلیاں اپنی وڈیائی کریں۔ انی ان اللہ آخ کے دے تسلی مومنانو، نصر من اللہ آخ کے نا امیداں آسیانو، پھر دے دیتی امید اپنے فضل تھی، لا تقنطو من رحمت اللہ آخ کے ذات تیری علم تیرا، تو آپے صفتہ کیتیاں ابتدا قرآن تھی، الحمدللہ آخ کے علمہ والے کرن خواہش کچھ ہور بھی پڑھ لئیے، کیتا پابند سب نو تو اتا کلا آکھ کے آسیاں دے واسطے دعا کرندہ کھولیا، پھر آپے آوازہ ماریاں توبو الاللہ آکھ کے نہیں گزارا سمسام دا توحید منن بغیر، تو سارے پاسے کھیر لے قل ہو واللہ آکھ کے۔ نعرہ تکبیر، شان رب العالمین، شان مصطفیٰ، شیر پنجاب حضرت مولانا یوسف مسروری صاحب۔ اور میرے بھائی آئیے قل ہو واللہ اللہ الصمد، اللہ دی ذات کی ہے لم یلد ولم یولد، اللہ دی کوئی بیوی نہیں، کوئی اولاد نہیں، کوئی بیٹا نہیں، کوئی بیٹی نہیں۔ تے جدو میرے پیغمبر دیاں واریاں آئیاں، فرمایا یا ایوہ النبی کل ازواجکا وبناتکا ونساء المؤمنین، میرے پیغمبر دیاں بیٹیاں بھی نے، بنت دی جمع بنات ہے، زوج دی جمع ازواج ہے، امرأتن دی جمع نساء ہے، نبی دیاں بیٹیاں نے، اللہ دی بیٹی کوئی نہیں، نبی دے بیٹے نے، اللہ دا بیٹا کوئی نہیں، نبی دیاں بیویاں نے، اللہ دی بیوی کوئی نہیں، پیغمبر دی ماں دا نام آمنہ ہے، اللہ دی ماں کوئی نہیں، نبی دے باپ دا نام عبداللہ ہے، اللہ دا باپ کوئی نہیں، نبی دا قبیلہ قریش ہے، رب دا قبیلہ کوئی نہیں، میرے پیغمبر دا خاندان بنو ہاشم ہے، اللہ دا خاندان کوئی نہیں۔ پھر من اللہ خالق ہے، نبی مخلوق ہے، اللہ معبود ہے، نبی عابد ہے، اللہ مسجود ہے، نبی جینے نے او ساجد نے۔ پھر جڑا خالق ہوئے کاموں کی والے ہو مخلوق نہیں ہوندا، جڑا عابد ہوئے معبود نہیں ہوندا، جڑا ساجد ہوئے مسجود نہیں ہوندا، جڑا فانی ہوئے موجود نہیں ہوندا، اور جدی قبر ہوئے او داتا نہیں ہوندا، جڑا داتا ہو دی قبر نہیں ہوندی۔ نعرہ تکبیر، شیر پنجاب مولانا منظور صاحب۔ بات ٹھیک ہے پترے تھے نا، بس یار اللہ دی ذات خالق ہے، نبی دی ذات بولے آجے بولے آجے، نبی دی ذات مخلوق ہے۔ پہلی دلیل اللہ تے نبی دی ذات ایک نئی بات دعا دی،
اچھی بولو بات ایک کہ ان دلیل نمبر 2 سنیا جے اللہ دی ذات دی واری آئی اللہ لا الہ الا هو الحی القیوم اللہ دی ذات ہوئے جیڑی زندہ تے قائم ہے بولو زندہ تے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین ادھر میرے لو ہو والحیو او جیوے جیوے نت جیوے ہو والحیو لا الہ الا ہوا فدعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین اللہ دی ذات زندہ ہے زندہ رہے گی آؤ قرآن دا ایک اور مقام سناوا آقا اپنے پیغمبر نو ڈائریکٹ حکم کر رہے سونیا کہہ دے وَتَوَکَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ میرے محبوبہ بھروسہ او دے تے کر جیڑا زندہ جنوں کبھی موت نہیں آئے گی جیڑا مر جائے مشکل کشا او بھائی بولو حاجت روا مختار کل گانج بخش رانج بخش ہندہ ہاں جنہوں آسان داتا منے ہیں انہوں موت آنی نہیں بول دے نہیں ہاں ساڑھا داتا کتے ہوئے عرشتے داتا دین والا اتے لین والے تھلے کئیاں نے دین والا تھلے لمحہ پایا لین والے اتے جڑے ایک قوم دی مت ماری بول اللہ دی ذات ہوئے جڑا زندہ رہے گا ہن نبی دی ذات دی واری آئی اللہ فرماندے نے کل من علیہا فان قرآن کل من علیہا فان نبی دی ذات دی واری آئی اللہ دی ذات وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اللہ دی ذات نو بقائے ہر چیز نو فنائے دیکھو اللہ دی ذات دی نبی علیہ السلام دیواری آئی کل شیئن حالکن اللہ دی ذات اللہ وجہہو لہ الحکم و الیہ ترجعون نبی دی ذات دیاں واریاں آئیاں وما جعلنا لبشر من قبلک الخلد افئمت فهم الخالدون کل نفس ذائقۃ الموت وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ ہر بشر نو موت نے جاکا چکھیا ہے کوئی بشر بھی ہمیشہ رہن واسطے نہیں آیا میرے نبی دی ذات دیاں واریاں آئیاں اِنَّكَ مَيِّتٌ وَإِنَّهُمْ مَيِّتُونَ میری نبی دی ذات دیاں واریاں آئیاں کل اِنَّ صَلَاتِي نسوکی ومحیایا ومماتی للہ رب العالمین میرے پیغمبر دی ذات دیاں واریاں آئیاں وما محمد الا رسول قد خلت من قبلی الرسل اوئیم ماتا او قتل انقلبتم علی آقابکم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين ایک قرآن ہے آؤ ہن حدیث سناواں تے بات اگے چلاواں باب وفات النبی صلی اللہ علیہ وسلم صحیح البخاری ہے
حدیث دیاں راوی تیری میری ماں حضرت اما جی عائشہ صدیقہ سب کہہ دے رضی اللہ تعالی عنہا اما جی فرما دیا نے توفی النبی صلی اللہ علیہ وسلم فرمایا فی یومی وفی بیتی بین سحری و نہری ان اللہ جمع بین ریکی و ریکہی داخل علیہ عبد الرحمن ابن ابی بکر بیدہی سواکن اما جی فرما دیا نے جس دن جگاں دے پیر دنیا تو جاندے نے اس دن واری بھی میری سی گھر بھی میرا سی تے گود بھی میری سی نبی دنیا دے سفر چ جائے تے گود صدیق دی ہوئے تے نبی آخرت دے سفر چ جائے گود صدیقہ دی ہوئے ہائے واہ صدیق دا کرانا کیسا ہے اما جی فرماندیاں نے اللہ نے میری لب نبی دی لب نو کٹھیاں کر دیتا یہ بھی بڑا بڑا انعام ہے واری بھی میری گھر بھی میرا تے گود بھی میری تے چوتھی گل اللہ نے میری لب نبی دی لب نو کٹھیاں کیتا کیویں میرے پائی عبد الرحمن بن ابی بکر ہاتھ دے اندر مسواک لے کے جدو داخل ہوئے جگاں دے پیر نے میرے سینے نہ ٹیک لائی ہے سامنے مسواک تے نظر پئی تے میں سمجھ گئی میرے پیغمبر نو مسواک بڑی پسند ہے تے عقل مند بیبیاں گھاٹی ہوندیاں جڑیاں خامداں دے اشارے کنائے نو سمجھ دیا نہیں تے اکثر بیوقوفی نے تونی لاؤ جنی مرضی عقل نہیں ہوں اما جی فرماندیاں نے فَقُلْتُ آخُذُهُ محبوب جی میں مسواک پکڑ کے تھانوں دیاں آقا علیہ السلام کو بولیا نہیں جاندا کمزوری لاحق ہو گئی آقا سارا لا کے آندے نے ہاں عائشہ اما جی فرماندیاں نے میں مسواک پکڑ کے جگاں دے پیر نو دینی ہاں میرے پیغمبر نے منہ چ مسواک پائی چٹھی نہ گئی اللہ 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 میں کہنی سونیا مسواک نرم کر کے دیاں آقا پھر سارا لا کے آندے نے ہاں عائشہ اما جی فرماندیاں نے میں مسواک چنگی طرح نرم کر کے دیتی میرے پیغمبر نے مسواک دھوتی نہیں ہوویں منہ چ پا لئی نبی نے دسیا بیوی دا جھوٹا کھانا بھی چاہیے تو کھوانا بھی چاہیے بولو مینو ایک دن ایک بندہ مسئلہ پہ پوچھے پئی اے جی بیوی دا جھوٹا کھا لینا چاہیے میں تیری شادی ہو گئی آندا 6 بال نے میں مسئلہ 6 بالاں تو بعد لاحق ہویا یہ 6 بالاں تو بعد تینوں مسئلہ پوچھن دا چاہیے اما جی فرماندیاں نے میں تے اللہ دے رسول ایک ہی برتن چ پانی پیندے جتھے منہ میں لاندی اوتھے ہی اللہ دے رسول منہ لاندے قربانی دا گوشت میں تے اللہ دے رسول کٹھے کھاندے جتھے ہڈی نو منہ رکھ کے میں چوسری سا اوتھے ہی منہ رکھ کے میرے پیغمبر ہڈی چوسیا کر دے اللہ اکبر یہ تے بیوی ہے میرے آقا دے مریداں دا بھی جھوٹا کھا لیندے سا ہن تے پیر مریداں دا جھوٹا کھاندے ہی نہیں نا پیر دی منجی الگ برتن الگ چھابی الگ گلاس یہ تھانوں پتہ برتن جنہاں دے الگ ہوندے نا بول لیکن میرے تھوڑے پیرو مرشد سبحان اللہ پیالہ دودھ دا ابو ہریرہ پہلو 17 نو پیا ادھر میرے ال ویکھو جتھے 17 نے منہ لا کے پیتا نا اوتھے ہی ابو ہریرہ نے منہ لا کے پیتا ہے جتھے 17 نے منہ لا کے پیتا ہے اسی جگہ تے میرے محبوب نے منہ لگا کے پیتا ہے کوئی علامہ ہی کوئی ہے جڑا جنت البقیع سو گیا یا دوجا علامہ ناصر مدنی ہے بھائی یہی علامہ نہیں توجہ ہے جے کہ کوئی نہ تو میں بات کر رہے ہیں آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ہاتھ اس طرح آسمان نو اٹھنا شروع ہوندا ہے اس طرح پیالہ پانی والا پیا ہے اما جی فرماندیاں نے جگاں دے پیر پیالے چو ہاتھ ڈوب دے نے منہ تے مار دے نے چہرے تے مار دے نال آندے نے عائشہ موت دیاں سختیاں بڑیاں سخت نے ہاتھ آسمان نو اٹھیا ہے اللہم فی الرفیق الاعلی آستہ آستہ تھلے ہونا شروع ہویا ہے اما جی عائشہ نے پیغمبر دا ہاتھ پھڑ کے اپنے سینے نہ لگا لیا ہے آئیے نبی دی روح پاک جڑی آپ دے جسم پاک چو پرواز کر جاندی ہے اما جی فرماندیاں نے جدو جگاں دے پیر دنیا تو گئے گود میری سی تو ہن مولوی کی آندے نے بندہ فوت ہو جائے نا تے بیوی او دے ال ویکھے بھی نہ آندے نے کہ نہیں بولو تے جے بیوی فوت ہو جائے تے بندہ او دی چارپائی نو ہاتھ بھی نہ لائے میں ساری زندگی لاندا رہا ہن شاڑ پیندی سی ہے لم یا بوجھ نہ ہوئے تو ہے جی منہ ہی نہیں ویکھ سکتے
کی ہویا نکاح ٹوٹ گیا میں کہا تو بابے نو 12 سال پٹھیاں کچے دھاگے نہ کھوج لمکا چھڑیا مولوی دا کچا دھاگا 12 سال چ تو ٹوٹن نہیں دیتا نکاح ایویں توڑ چھڑے سنیے حدیث حضرت ابو بکر صدیق دنیا تو فوت ہوئے غسل انہاں دی بیوی اسماء بنت امیس نے دیتا ہے حضرت فاطمہ فوت ہوئیاں غسل علی المرتضیٰ نے دیتا ہے آقا فرماندے نے عائشہ میری زندگی تو فوت ہو جائے تینوں غسل بھی آپ دیاں کفن بھی آپ دیاں تیرا جنازہ بھی آپ پڑھاواں باقی کی گل رہ گئی خامد بیوی بیوی خامد نو غسل بولو یہ مولویاں دے مسئلے نے لوکاں دے ساڈے نہیں ساڈے کو حدیث آؤ اہل حدیث دے سٹیج تو حدیث ملے گی قرآن ملے گا بابیاں دیاں گلاں نہیں آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سر پاک اماں جی فرماندیاں نے میں ایویں سر تے رکھیا تے ہولی جی چار پائی تے رکھیا تے جیڑا دروازہ کھلدا سی نا مسجد نبوی چ پیتی ادھر میں ہوئی تے صحابہ ٹولیاں بن کے نا مسجد نبوی چ بیٹھے نے تے جدوں میں دروازہ کھولیا صحابہ دوڑے تے میں کہنی نبی دے صحابیو قد مات نبیکم آج تھوڑے نبی دنیا تو فوت ہو گئے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے تلوار میں آن چکڑ لئیے آندے نے ماتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنہیں کہ اللہ دے رسول فوت ہو گئے نے وہ دا فیصلہ عمر دی تلوار کرے گی آئیے ذرا غور کیجئے مسجد نبوی کو حرام مچ جاندا ہے جدو پیغمبر دی وفات دا سنیا ماں جی عائشہ دے کولو ابو بکر صدیق اپنے گھر گئے نے رضی اللہ تعالیٰ عنہ گھروں واپس آ رہے نے رستے دے اندر ایک بچہ اٹھدا تے ڈگدا تے روندا ہے فرمایا او بچہ تینوں کی ہویا ہے فرمایا ابو بکر جی تھانوں نہیں پتا جسی یتیم ہو گیا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دنیا تو رحلت فرما گئے نے میرے صدیق حجرہ عائشہ چاہندے نے کاموں کی والے ہو میرے پیغمبر دی میت پاک پئی ہے میرے پیغمبر دے اوتے داری دار چادر ہے یمنی اس چادر دے اوتے کاموں کی دے باسیو کوئی آیت الکرسی نہیں لکھی کوئی کل نہیں لکھے کوئی کلمہ نہیں لکھیا میرے پیغمبر دا انگ انگ تے لولو پاک ہے میرے پیغمبر دا جسم پاک ہے نبی دا انگ انگ تے لولو پاک ہے اور صحابہ نے نبی دے پاک وجود دے اتے کلہ تے آیت الکرسی دی لکھی چادر نہیں دیتی تو ظالمہ اس وجود تے ایتر دینا ہے جنہیں کدی زندگی چ نماز بھی نہیں پڑھی ایک کول کتے ہوندے نے پیرا تے آیت الکرسی کتے ہوندی ہے شرمگاہ دے رونے ہیں یہودی قرآن دی توہین کر دے نے تیرے پاکستان چ قرآن دی توہین تھوڑی ہو رہی ہے کئی ساڈے بھابی بھی ویکھو ویکھی لگتے ہیں کوئی کلہ تے آیت الکرسی دی لکھی چادر میرے صدیق دے وجود تے نہیں آئی میرے عمر فاروق دے وجود تے حضرت عثمان دے وجود تے نہیں آئی تے جے نہ پاک وجودہ تے نہیں آ سکتی منو 10 بے نماز وجود تے کیویں آ سکتے یہ چادر بچائے گی نہیں کہ قبر دے عذاب کو بچا لے حضرت ابو بکر آئے آپ دے مکھڑے تو ایسرا چادر پرا کی تھی پیشانی تے بوسا دیتا ہے واہ امام بخاری میں تیری فقاہت تو جگ وار دیا امام بخاری حدیث لے کے آئے باپ بنے ہیں کہ میت دا بوسا لینا جائز ہے حدیثے لے کے آئے حضرت ابو بکر فرماندے نے سونے آئی کوئی موت سی جڑی آ گئی اس تو بعد موت نہیں آئے گی مسجد نبوی چاہے حضرت ابو بکر نے ویکھے حضرت عمر فاروق نے تلوار میں آن چوکڑی امامات آدھے نعرے پہ مار دینے ابو بکر آندے نے عمر بہ جا فابا عمرو حدیث سے الفاظ نے عمر کہیں نے میں نہیں بہنا فرمایا کیوں فرمایا ابو بکر مامات رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ ابو بکر آندے نے عمر تیرے کو کوئی دلیل ہے کہ جگہ دے پیر فوت نہیں ہوئے عمر چپ میں کہتے ان سوال اٹھانا چاہنا اگر عمر کہے اللہ دے رسول فوت نہیں ہوئے تو ابو بکر صدیق دلیل مند ہے تو کہے نبی پاک فوت نہیں ہوئے اہل حدیث دلیل مننے مانگے تو لڑنا کیوں ہے بولیے میرے پیغمبر دی میت پاک سموار منگل بدھ 3 دن پئی رہی تو جڑی ڈاچی سی نا نبی دی کدی آقا دے گھر وال آوندی ہے اللہ صحابہ فی تمیزی صحابہ چ
امام ابن حجر لکھتے ہیں یہ کدی گھر وال آؤندی ہے کدی نبی دے گھر وال بازار وال جاندی ہے کدی گھر وال آؤندی ہے اے پیغمبر دی ڈاچی نے نہ کچھ کھادا ہے نہ پیتا ہے صحابہ آندے نے اسی اگے چارہ بھی رکھنے کھاندی نہیں پانی رکھنے پیندی نہیں تینوں تے 12 ربیع الاول نو میرے دوستا کھیراں بھی لبدیاں نے کتے چول پکانا ہے کتے کچھ پیا کرنا ہے اللہ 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 میری توبہ او میرے بھائی اے ویکھ لے میرا مسلک تے منہج کی ہے ڈاچی نے کھادا نہیں 14ویں دن ڈاچی بھی فوت ہو جاندی ہے میرے پیغمبر دا ایک صحابی ہے ادا نام عبداللہ بن زید ہے رضی اللہ تعالیٰ عنہ اے مدینے تو باہر انہاں دا ڈیرا ہے اے دے بچے نے جا کے بیٹے نے دسیا ابا جی نبی پاک فوت ہو گئے نے انہیں چیخ ماری اکھاں دی بینائی سلب ہو گئی صحابہ دے نے اکھاں دی بینائی عبداللہ گوا بیٹھے ہیں عبداللہ دے نے میں اس بینائی نو کرنا کی ہے جنوں میرے محبوب دا چہرہ ہی نظر نہیں آنا بدھ والے دن رات نو شام نو جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نو دفن کیتا جاندا ہے 3 دن صحابہ 10 حجرے جاندے نے درود پڑھ کے باہر آ جاندے نے آئیے اما جی عائشہ دے حجرے چ اس طرح پردہ ہے پردے دی بیک سائڈ تے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی تے آپ دیاں بیویاں نے جدوں صحابہ واپس ہوئے نا تے فاطمہ دیاں نے انس اج اس وجود تے مٹی پا چھڑی جے جدا کدی تھوک بھی تو ہاں زمین تے ڈگن نہیں سی دیتا آج اس وجود تے مٹی پا شری جے جدا وضو دا پانی بھی تسی زمین تے ڈگن نہیں سو دیتے وے انس بلال نبی دے ہو یارو نبی تسی کتے چھڑ آئے ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے وے تسی تے ہے سو پاک نبی تو جانوارن والے پھر یار یارانو کیوں کر اندر خاک چھپان دے وس نہ رہ گیا کچھ او ساڈے تے ورت گئیاں تقدیراں ہوش حواس گم ہو گئے تے بھول گئیاں تقریراں آئیے میرے پیغمبر دی قبر پاک مدینہ دے اندر موجود ہے آج روضہ بنایا جاندہ ہے کہ نہیں روضہ بنایا جاندہ ہے نا پھر انہوں اٹھایا بھی جاندہ ہے روضہ کیوں بناندے ہو روضے دے اندر کی ہے پیغمبر دی قبر بنانا ولادت ہے تے بنانا روضہ ہے روضہ بنا کے مسلک اہل حدیث دی حقانیت نو واضح کر دے جگاں دے پیر دی قبر پاک موجود ہے ہن پتہ ہے چلیا اللہ دی ذات زندہ ہے پیغمبر دی ذات دنیا تو چلی گئی ہے اللہ دی ذات ہمیشہ تو زندہ رہے گی میرے پیغمبر دی ذات پاک دنیا تو رحلت فرما گئی ہے جڑا دنیا تو چلا جائے مشکل کشا نہیں ہوندا جڑا دنیا تو چلا جائے حاجت روا نہیں ہوندا جڑا دنیا تو چلا جائے مختار کل نہیں ہوندا جڑا دنیا تو چلا جائے وہ علم غیب نہیں جانن والا ہوندا جڑا دنیا تو چلا جائے او دے بارے عقیدہ نہیں ہونا چاہیے تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ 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 اے عقیدہ نہیں ہونا چاہیے مجھے مدینے بلا لے یا رسول اللہ مدد دے نعرے نہیں مارنے چاہیے میرے بھائیو اللہ دی ذات تے نبی دی ذات ایک نہیں بات دعا دی ایک ہے دلیل نمبر 3 لا تاخذہ سینۃ ولا نوم اللہ دی ذات ہے جنوں اونگ بھی نہیں آوندی تے نیند بھی نہیں آوندی تفسیر کبیر ہے امام رازی دی وہ لکھ دینے کہ حضرت موسیٰ علیہ السلام نا ایک دن کھڑے ہی پہ گئے اللہ جی تھانو نیند نہیں آوندی تھانو فرمایا تو نیند دی گل کرنا موسیٰ منو اونگ بھی نہیں آوندی اللہ کی میں فرمایا ہو رہا کوئی تور تے کھلار لیا فرمایا 2 بوتلاں پھڑ لو نبی موسیٰ نے بوتلاں فرمایا کھلوتا رہی کھلوتیاں اونگ آئی ہاتھ ٹھلے ہوئے بوتلاں چھٹیاں ٹوٹ گئیاں موسیٰ بوتلاں توڑ دیتیاں نہیں اللہ اونگ آ گئی فرمایا تینوں اونگ آئی بوتلاں ٹوٹ گئیاں جے میں سو جاواں بولیے جے میں سو جاواں مینوں اونگ بھی نہیں آوندی تے نیند بھی میں سو جاندا آدم دی توبہ قبول کون کردا
میں سو جاندا نوح دی کشتی جودی پہاڑ تے کون پہنچاندا میں سو جاندا ابراہیم نو چیخا چو کون بچاندا اسماعیل نو چھری تھلیو کون بچاندا میں سو جاندا آئیے 120 سال دی عمر چ زکریا نو پتر کون دیندا میں سو جاندا نبی یوسف نو ڈونگے کھواں چو کڈ کے مصر دے تختاں نے کون بٹھاندا میں سو جاندا ایوب نو شفاواں کون دیندا حضرت یعقوب نو نگاہاں کون دیندا میں سو جاندا میرے آقا یتیم آئے ساریاں دائیاں چھڈ کے ٹر گئیاں حلیمہ دی گوچ کون پاندا میں سو جاندا نبی دیاں بدر احد خندق خیبر دے اندر حفاظتاں کون کردا میں سو جاندا نبی نو یہودن دے زہر کولوں کون بچاندا میں سو جاندا نبی نو یتیم پیدا کر کے راتوں رات 7 آسماناں دی سیر کون کراندا رواں جاگ دا میں کدے سوندا نہیں راکھی جگ دی کرا انگ لاؤندا نہیں تو پھر بھی میرے بوئے بولو آؤندا نہیں کہو لا الہ الا اللہ اللہ خالی ہاتھ آویں جولی بھر دیواں تینو صحت اولاد تے زر دیواں تیری ہر مشکل حل کر دیواں کہو لا الہ الا اللہ میرے ملن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں چوکی دار بھی کوئی بٹھایا نہیں کہو لا الہ الا اللہ اللہ دی ذات نو اونگ بھی نہیں آؤندی نیند بھی نہیں آؤندی حدیث صحیح البخاری دی ہے میرے محبوب دیاں واریاں آئیاں جگہ دے پیر ایک سفر دے اندر نے آقا علیہ الصلوۃ والسلام جا رہے نے راہ دے اندر پڑاؤ ڈالیا آقا فرماندے نے بلال تو نہیں سونا اہی سون لگے تو اذان بھی کہنی ہے تے نماز واسطے ٹھانا بھی ہے آقا سو گئے صحابہ بھی سو گئے تے بلال کہنے لگے میں بھی تھکیا میں بھی تھوڑا جا لک سیدھا نہ کر لاں ٹائم تے جی بڑا حضرت بلال نے اوٹھنی نہ ٹیک لائی تے بلال ہری بھی سو گئے صبح دا سورج چڑھیا چہرہ ہے سورج دیاں شعاواں چہرہ نبوت تے پئیاں آقا اٹھے او بلال بلال جی جی یا رسول اللہ او تینو کیا سی بھی اذان واسطے ٹھانا ہے اذان بھی کہنی ہے تے نماز واسطے ٹھانا ہے تے تو سو گیا ہے بلال آندے نے سونیا جس رب نے تھانو سوایا انہیں مینوں بھی سوا جڑے بولو آقا دی ذات سو جاندی ہے میری امی فرماندیاں نے جگاں دے پیر باز دفعہ نماز سنتا پڑھ کے بیندے تے اونگ بھی حضرت نو آ جاندی میرے پیغمبر سوندے بھی نے اونگ بھی آوندی ہے اللہ دی ذات نو اونگ بھی نہیں آوندی تے میرا رب سوندا بھی نہیں نبی تے اللہ دی ذات ایک نہیں بات دعا دی ایک ہے آؤ دلیل نمبر 4 ہاں فرمایا میرے پیغمبر اللہ دیاں واریاں آئیاں وما کان ربک نسیا اللہ دی ذات بھول دی نہیں تے پیغمبر دی ذات بھول جاندی ہے آؤ حدیث صحیح البخاری دی ہے آقا نے زور دیاں 5 رکعتاں پڑھانیاں کنیاں سن صلی الظہر خمسا 5 پڑھائیاں صحابہ کہنے لگے اللہ رسول لگے 4 پڑھاندے ہو تے ہن 5 پڑھا چھڑیاں جے نہیں میں 4 پڑھائیاں نے صحابہ 5 کہہ رہے نے آقا 4 اگر نبی نو علم غیب سی 5 نو 4 کیوں آندے رہے اچھا 5 پڑھائیاں نے ہن کوئی مولوی 5 پڑھائے نا تو کی آندا پہلی نماز فاسق ہو گئی ہے نویں سرے شروع منو اگلے دن نا کافی دیر دی گل منو اکارے کینٹ چوں ایک فوجی نے فون کیتا پسروری صاحب ساڈے مولوی صاحب نے اج 5 پڑھا چھڑیاں نے تو انہیں کہا پہلیاں فاسق ہو گئیاں نے تو ہن نویں سرے پڑھنی تو دوجی دفعہ پڑھائی سو تو دوجی دفعہ 3 دا اسلام پھیر چھڑیا ہن 3 ٹھیک نے کہ 5 ٹھیک بول دے رہی میں کہا بھائیو دیاں 2 انہیں پھر کیا کہ 3 بھی فاسق ہو گئی انہیں پھر تیسری دفعہ پڑھائی ہے تو میں کہا انہیں سمجھا بھی فوجی ویلے ہی ہوندے نے سیارے لا کے رکھو کوئی فاسق نہیں نبی نے 5 پڑھائیاں جی ساجدہ سجدہ تین نبی علیہ السلام نے 2 سجدے کی کنے کے سجدے کیتے بولو 2 نبی دی صاحب نو بھی اللہ نے امت واسطے دین بنا دیتا ہے اگر ہن نماز چ کمی ہو جائے یا زیادتی ہو جائے تو سجدہ صاف کرو 2 سجدے کرو کمی زیادتی پوری اگر کمی ہے وہ بھی پوری زیادتی وہ بھی پوری جگاں دے پیر نے 2 سجدے کیتے تے آپ کھڑے ہو گئے صحابہ سامنے نے ہن میرے مسلک دی حقانیت تے غور کریا جائے آقا فرماندے نے انما انا بشر مثلکم
انسا کما تنسون فائزا نسیت فذکرونی. آقا فرماندے نے میں تواڈے وانگو بشر ہاں جویں تسی بھل جاندے ہو میں بھی بھل جانا وا. جدوں میں بھل جاواں تسی مینوں یاد کرا دیا کرو. حدیث نمبر 2 آپ نے اثر دیاں کنیاں پڑھائیاں؟ 2 پڑھانیاں کنیاں سن. صحابہ پڑھ کے نکل گئے. ہن اللہ کرے کو مولوی نہ بھول جائے. بابا مولوی دی جان نہیں چھڑدا. ہر مسجد ایک بابا ہوندا ہے جہدے کو مولوی کاری تنگ مقتدی بھی تنگ کیونکہ بابا گھروں نوہاں تو تنگ. پورے پاکستان پھر رہے ہر مسجد ایک بابا ہے جہدے کو سارے تنگ ہوتے. بابا مولوی صاحب کتھے پہنچے سو تھی نماز اتنے پڑھاندے پہنچے کدے ہوندے ہو؟ بھائی بھول گیا ہے انسان. سارے صحابہ نکل کے. ایک ذوالدین صحابی سی لمے لمے ہتھاں پینڈو بندہ جٹکا. جٹکے بندے جڑے کھلی طبیعت دے بالک ہوندے نے. وہ آن کے نبی علیہ السلام کو بیٹھ گئے اللہ رسول اے نماز کم ہو گئی ہے یا تسی بھول گئے ہو؟ فرمایا نہ کم ہوئی ہے نہ میں بھولیا. اللہ رسول 2 پڑھائیاں نے تسی؟ فرمایا نہیں ذوالدین 4 پڑھائیاں نے. صحابہ نو واپس بلایا. صادقہ ذوالدین اے سچ کہہ رہے بھائی؟ جی اللہ رسول سچ ہی کہہ رہا 2 ہی پڑھیاں نے. آپ نے 2 اور پڑھائیاں سجدہ صاحب کیتے پھر آقا اٹھے. یہ بھی حدیث بخاری دی. انما انا بشر مثلکم انسا کما تنسون فاذا نسیت فذکرونی. او میرے صحابیو میں تواڈے وانگو بشر ہاں جویں تسی بھول جاندے ہو میں بھی بھول جانا. جے میں بھول جاواں تسی پچھوں یاد کرا دیا کرو. کیویں؟ اللہ دے رسول اللہ اکبر کہنا فرمایا نہیں. لا الہ الا اللہ کہنا فرمایا نہیں. الحمدللہ کہنا فرمایا نہیں. جدوں میں بھول جاواں کہنا سبحان اللہ. سونیا تسی بھول گئے ہو اللہ بھولن تو پاک. نبی دی ذات بھول جاندی اللہ دی ذات بھولتی نہیں. آئیے ذرا غور کیجئے دعا دی ذات ایک نہیں بات دعا دی ایک. دلیل نمبر 5 آخری دلیل وما تشاؤون الا ان یشاء اللہ. جو رب چاہے او ہی ہوندا جو جگ چاہے او نہیں ہوندا. کئیاں نے پیچھے لیا ہوندا جو اللہ تے دا رسول چاہے لیا ہوندا کہ نہیں گڈیاں دے پیچھے. نبی دیکھ صحابی نے کیا جو اللہ تے دا رسول چاہے. آپ نے فرمایا بھئی او میرے یارا گل دھیان نہ سن. کل شاء اللہ وحدہ ایک ہے جو کلا اللہ چاہے. جو کلا اللہ چاہے. سورۃ الاعراف آیت نمبر 188 قل لا املک لنفسی نفعا ولا ضرا الا ما شاء اللہ. سونیا کہہ دے ہو میں اپنی جان دے نفع نقصان دا مالک نہیں مگر جو اللہ چاہے. کون کہہ رہے نے؟ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. مشرکین مکہ آئے کہنے لگے ساڑھے 3 گلاں دا جواب دے. صحابہ کاف کون کنے سن؟ ذوالقرنین کون سی؟ اللہ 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 روح کی چیز ہے. میرے آقا فرماؤندے نے کل آیا جے جواب دیاں گا انشاءاللہ. نہیں کیا کل آیا جے. پھر اگلے دن کل آیا جے. 15 دن وہی نہیں آئی. مشرکین مکہ کہنے لگے لے ہون وہ جڑا دے کو ہوندا سی وہ بھی چھٹ گیا انہوں. 15ویں دن جبریل آئے الا ان یشاء اللہ. سونیا جدوں بھی گل کرو وعدہ کرو سانو وچوں نہ کڈیا کرو. وہ بول دے نہیں اے کیا کرو انشاء اللہ کل دساں گا. تے سانو بھی کوئی وعدہ کرنا چاہیے. کی کہنا چاہیے؟ انشاء اللہ. انشاء اللہ مطلب وہ جٹکے چودھری والا صاحب نہ ہوئے. وہ مجھ لین چلا. مولوی صاحب کہنے چودھری کدھر چلے؟ مجھ سے مجھ لین چلا. انہوں نے کہا انشاءاللہ کہو. انہوں نے کہا مولوی جی پیسے جیب چ نہیں انشاءاللہ کہو. پیسے جیب چ مجھ لے ہونی. وہ کدھر منڈی گیا وہ جیب ہی کٹ لی. واپسی آیا چودھری صاحب مجھ نہیں جاندی. انشاءاللہ منڈی گیا انشاءاللہ جیب کٹی گئی. ہوں ہر گل نہیں انشاءاللہ ٹھوکی جائے. اور میرے بھائیو آئیے ذرا ساڈے منہج تے غور کیجئے. جو اللہ چاہتا ہے وہی ہوندا جو نبی چاہے وہ ہوندا. اللہ دی ذات بھولدی نہیں نبی دی ذات بھول جاندی. اللہ دی ذات نو اونگ بھی نہیں آوندی نیند بھی نہیں آوندی. میرے پیغمبر نو نیند بھی آوندی ہے اچھی بولو اونگ بھی. اللہ دی ذات زندہ ہے زندہ رہے گی. نبی دی ذات دنیا تو چلی گئی. اللہ دی ذات لم یلد ولم یولد. اللہ دا کوئی ساکھ نہیں کوئی رشتہ نہیں کوئی خاندان کنبہ قبیلہ نہیں. پیغمبر دیاں بیویاں بیٹے بھی ایسن. پھر منو نہ قل هو واللہ احد
اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد وآخر دعوانا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی